بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب بلا تاخیر شہزادہ خطابت حضرت علامہ مولانا ثاقب سرور ساقی حافظ اللہ دگی اپیل کراں گا انشاءاللہ الرحمن۔ وہ اپنا مفصل بیان جاری فرماؤں گے علامہ ثاقب سرور ساقی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، واللہ کہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر فرد پکارے گا ہمارے ہیں صحابہ۔ جڑے آ بیٹھے نہیں او لا بیٹھے، جڑے آ بیٹھے نہیں او لا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں نو پیار کملی والے نال پا بیٹھے۔ روم فارس تے حبس چھڑ کے کلی کملی والے دے بوئے تے پا بیٹھے۔ ساکیوں نہ ہور کی لینا رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستو اور عزیز ساتھیوں، سماعت فرمانے والی با پردہ اسلامی ماں اور بہن، اس مالک دا بے حد شکر گزار ہاں جس نے اج مینوں تہانوں دین دی نسبت نال مل بیٹھن دا اپنے گھر دے اندر موقع نصیب فرمایا۔ تے ذرا قریب قریب ہو جاؤ۔ ماشاءاللہ تواڈی اس خاکی دی عظیم و شان فقید المثال سالانہ 2 روزہ اہل الحدیث کانفرنس برادر عزیزم محمد صادق صاحب، بھائی ابو بکر صاحب، عامر صاحب اور جتنے دوست و احباب دیگر انہاں دی پوری ٹیم جس توجہ نال محبت نال پیار نال
کوشش اور کاوش کر کے اس پروگرام دا انعقاد کرتے ہیں. میں دعا گو ہاں اللہ پاک انہاں جواناں دی جوانی دے اندر برکتاں دا نزول فرمائے. جنہیں تسی بیٹھے ہو میرے سمیت اللہ اساں ساریاں دیاں دلی جائز تمناواں آرزواں پوریاں فرمائے. سٹیج تے تسی دیکھ رہے ہو اہل حدیث یوتھ فورس ضلع چھنگ دی قیادت موجود ہے. لقب صحابی اور شرف صحابی یہ بہت بڑا اعزاز ہے، بہت بڑا تمغہ ہے، اور بڑے خوش نصیب سن او عظیم ہستیاں جنہاں نو اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت عطا فرمائی. صحابی دا انکار یہودی کرے تے گل سمجھ آؤندی ہے، کیونکہ یہودی تے صحابی نو مندا ہی نہیں. صحابی دا انکار عیسائی بھی کرے تے گل سمجھ آؤندی ہے، کیونکہ عیسائی نے بھی صحابی نو منیا جدوں نے نبی نو نہیں منیا تے صحابی نو منیا. کوئی مجوسی کرے، کوئی غیر مذہب کرے، کوئی آتش گدا کرے، گل سمجھ آؤندی. انہاں نبی پاک نو نہیں منیا، پھر صحابی دی حیثیت اور مقام اور عظمت اور مرتبے اور فضیلت نو بھی منیا. تھوڑے تھوڑے بول لو، ایویں 2-4 منٹ پھر نہ بولیا جی. ایک انسان صحابی نو مندہ ہے، لقب صحابی بھی مندہ ہے، شرف صحابی بھی مندہ ہے. اور آسان کرا جماعت صحابی نو بھی مندہ ہے، اصحاب محمد صلی اللہ علیہ وسلم نا اقرار بھی کردہ ہے اور مندہ بھی ہے اور قائل بھی ہے. پھر انہاں دے اندر نقص نکال دے، انہاں دی سیرت دے اوپر انگلیاں اٹھا دے، انہاں دیاں نمازاں تے روزے تے حج تے زکوٰۃ تے صدقات تے ذکر و اذکار انہاں دے اوپر تبصرہ کر دے. یہ گل سمجھ نہیں آتی. یا تے یہودی ہو کے صحابی دا انکار کیتا جائے، صحابی نو منیا ہی نہ جائے، گل سمجھ آتی. ایک بندہ صحابی دا قائل بھی ہے، شرف صحابی نو مندا بھی ہے، منصب صحابی تو مندا بھی ہے، قائل بھی ہے، پھر او دے اندر نقص نکال دا ہے. کا دے انہاں دے شب و روز دے، انہاں دے ایمان دے، انہاں دی نماز دے، انہاں دے روزے دے، انہاں دے قرآن دی تلاوت دے. تو سنیے میری دلیل تے غور کیجیے. صحابی بندہ نمازاں پڑھ کے بندا ہی نہیں. نمازاں پڑھ کے بندہ صحابی بندا، روزے رکھ کے بندہ صحابی بندا، حج کر کے بندہ صحابی بندا، صدقہ خیرات کر کے بندہ صحابی بندا. صدقہ کرنے والا، مال تقسیم کرنے والا سخی ہو سکتا ہے صحابی، حج کرنے والا حاجی ہو سکتا ہے صحابی، نمازاں پڑھنے والا نمازی ہو سکتا ہے صحابی رسول ہو سکتا. جدو نمازاں دے ذریعے صحابی بنیا ہی نہیں، پھر نمازاں تے اعتراض کیوں ہے؟ پھر انہاں دے روزیاں تے اعتراض کیوں ہے؟ پھر انہاں دے ذکر و اذکار تے اعتراض کیوں ہے؟ ہن تسی پوچھو گے بھی اگر نمازاں نال بھی صحابی نہیں بنیا، روزے نال بھی صحابی نہیں بنیا، پھر صحابی بنیا کیویں؟ لقب صحابی اور نسب صحابی اے بندہ بندہ صحبت چوں، صحابی نکلے ہے صحبت چوں. تے صحبت جنوں ملی ہے نا آمینہ دے لال دی، او بن گیا ہے کون؟ جن نے ایمان دی حالت نبی پاک نو ویکھیا ہے او کون ہے؟ جیڑا اس ایمان تے مر گیا ہے او کون ہے؟ تھوڑی جی آواز کٹاؤ دی یار، کدھر بیٹھا ہو؟ آواز ذرا تھوڑی کم کرو، شور زیادہ. لقب صحابی منن واسطے نبی پاک دی صحبت دا مننا ضروری. میری دلیل تے غور کیجیے. یہودیاں دا ایک بچہ ہے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس پاک دے اندر ہوندا ہے. چند دنوں تو نہیں سی آ رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس یہودی دے گھر چلے گئے. جدو ویکھیا نا واقعہ بڑا مشہور ہے کہ بچہ وقت نزا دے قریب ہے تو نبی پاک نے دعوت اسلام دی تھی. اس بچے نے کلمہ پڑھ لیا. اجے کلمہ پڑھے آئیے اس بچے دیاں نظرہ نبی پاک دے چہرہ پاک وال نے, نبی پاک دیاں نظرہ مبارک اس بچے وال نے. جانے آفری ہو گئی کہ آنکھوں میں اشارے ہو گئے, ہم تمہارے اور تم ہمارے ہو گئے. یہ بچہ فوت ہو گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہودی یہ بچہ ہن تیرا نہیں, یہ بچہ میرا ہے. وہ بچہ صحابی بنے ہے کہ نہیں؟ صحابی رسول دا شرف ملے ہے کہ نہیں؟ انہیں کو نماز پڑھی ہے, انہیں کو روزہ رکھے ہے, انہیں کو حج کیتا ہے. ایک اور دلیل تے غور کیجیے. ایک بندہ آیا نبی پاک مسجد تشریف فرمان آگے کہندا ہے جی میں اسلام قبول کرنا چاہنا, مینوں اراکین اسلام موٹے موٹے دس دے ہو تو مینوں بڑی کال ہے, بڑی جلدی ہے, میں جانا ہے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا, اینو اراکین اسلام تو متعارف کروایا. اے اٹھیا کہندا اے دے وچ اضافہ بھی نہیں کرانگا, اے دے وچ کاٹا بھی. پتہ چلے دین او ہے, صحابیاں دا دین او ہے جو نبی پاک دی زبان مبارک چوں نکل گیا ہے. پھر اس دین چ کاٹا کرنا بھی اہل سنہ دا کم, او دے وچ وعدہ کرنا بھی اہل سنہ دا کم. اے سواری تے سوار ہویا ہے, سواری چلی ہے, سواری گری, اتو سوار گریا, جانے آفری ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ رہے نے, صحابہ دیکھ رہے نے. فرمایا صحابہ چلیے اٹھائیے اپنے نوے مسلمان ہونے والے بھائی نو. اٹھایا گیا, کفنایا گیا, جنازہ پڑھایا گیا, انہوں قبر دے اندر اتاریا گیا. دسو اس صحابی رسول نے کوئی نماز پڑھی, انہیں کو روزہ رکھے ہے, انہیں کو حج کیتا ہے, انہیں کو صدقہ خیرات کیتا ہے. وہ نمازہ پڑھن نال بندہ صحابی نہیں بندا, صحابی بندا ہے صحبت مصطفیٰ نال, صحابی بندا ہے نبی پاک دی صحبت حاصل کرے ہیں. اگر اعتراض منصب صحابی تے ہے, اگر اعتراض لقب صحابی تے ہے, اگر اعتراض شرف صحابی تے ہے, اگر اعتراض ایمان صحابی تے ہے, میں اس علاقے اور ارد گرد دی ہوا اور فضا تو واقف ہاں. سنا میرا پیغام اور میری دعوت تے غور کیجئے. اگر کسی نو اعتراض لقب صحابی اور شرف صحابی تے ہے, او دا اعتراض صحابی تے نہیں, اعتراض نبی پاک تے وے. نبی پاک تے اعتراض کرن دا مقصد ہے کہ اللہ تے اعتراض ہے. جیدہ اللہ تے اعتراض ہے وہ بندہ مومن ہو سکتا ہے, وہ بندہ مواحد ہو سکتا ہے. تسی نام نال مروب نہ ہویا کرو. ایک کئیاں بندیاں نے نام لکھ لیا اسی مومن ہاں, حالاں ان انڈیا لے کہندے نے کشمیر ساڈا ہے تے کشمیر انہاں دا ہے. وہ کشمیر اور نام لین نال انہاں دا تے نہیں ہو گیا نا. جے بندہ کوئی مومن نام رکھ لوے وہ مومن نہیں ہوندا. مومن کون ہے؟ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اگر ایماندار بڑھنا چاہندے ہو, ایماندار کہلوانا چاہندے ہو, اگر ایماندار دیا صفان دے اندر کھلونا چاہندے ہو تو آڈا حق بن دے ایمان لے آؤ کہ جنجدہ ایمان میرے نبی دے صحابہ دا ایمان ہے, انجدہ ایمان ہونا ضروری ہے. کون نے صحابی رسول؟ سنیے میں جنہ ہستیاں دا ذکر کرنا چاہنا, میری تو گلول توجہ کیجئے. اے مکہ فتح ہو گئے ہے. مکہ جدو فتح ہویا تے مرشد پاک نے عام اعلان کر دیتا ہے, فرمایا جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے اسی انہوں معاف کر دیتا ہے, جیڑا بیت اللہ دے اندر آ جائے انہوں بھی معافی ہے, وہ بھی دار امن دے اندر آ گیا, بیت امن دے اندر آ گیا ہے. جیڑا اپنے کر دی کنڈی لا لوے انہوں بھی معافی ہے, انہوں بھی معافی ہے, اس تو بھی انتقام تے بدلہ نہیں لیا جائے گا. جیڑا آ جاوے ابو سفیان دے کر انہوں بھی
بولو تھوڑا تھوڑا. جیڑا سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آ جائے اونوں وی میں ایتھوں گل سمجھانی ہے اونوں وی جیڑا سردار ابو سفیان دے گھر آ جائے اونوں وی معافی ہے رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ. دسو جیڑا نبی دا دشمن کافر مشرک بت پوجن والا ابو سفیان دے گھر آ جائے انہوں معافی ہے تے جیڑا ابو سفیان دے گھر جمع ہے اس امیر معاویہ نو معافی نہیں. اور جیڑا ابو سفیان دے گھر پلے ہے اس سردار امیر معاویہ نو معافی نہیں. او دے ایمان تے اعتراض کیوں ہے؟ او دی فتحوت تے اعتراض کیوں ہے؟ او دی شرف صحابیت تے اعتراض کیوں ہے؟ او دے لقب صحابی تے اعتراض کیوں ہے؟ او ایتھے تے کافرانو معافی ہے تے جیڑا جمعی ابو سفیان دے کارے انہوں معافی نہیں. کون امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان دے. ایک اور دلیل سنیے. آج لوگ اعتراض کر دینے لقب صحابی اور منصب صحابی اور شرف صحابی تے اور کیجئے جناب امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ عظیم ہستی ہے جیڑا کسے بھی جنگ دے اندر میرے نبی دے مد مقابل نہیں آئے. میرے نبی دے سامنے تلوار نہیں چکی. میرے نبی دے سگے چچا حضرت عباس جنگ بدر دے اندر آئے نے. میرے نبی دے دماد ابو العاص رضی اللہ تعالیٰ عنہم اب جنگ بدر دے اندر آئے نے. اے جنگ بدر دے قیدیاں دے اندر وینا دا شمار ہوندا ہے. سنو پیارے ہو میرا امیر معاویہ ہوئے جنہیں کدی بھی نبی پاک دے مد مقابل تلوار نہیں چکی. کیوں نہیں چکی؟ فی صحف مکرمہ مرفوع مطہرہ بی ایدی سفرہ کرام بررہ قتل الانسان ما اکفرہ. کیوں نہیں تلوار چکی؟ اے نبی پاک دے سامنے نے فرمایا امیر معاویہ کان تے کی لئی پھرنا. فرمایا سونے او کان تے قلم ٹنگی ہوئی ہے. فرمایا اس قلم نال قرآن لکھیا کر. جیڑا ہاتھ قرآن لکھے او ہاتھ بے ادب ہوندا. کدی بے ادب بھی تو انو عالم دین لبے ہے ہووے عالم ہووے قرآن دا ماہر ہووے قرآن دا حافظ بے ادب ہویا ہے. کدی پلیت بندے دے کول بھی قرآن ویکھے آجے کدی نپاک بندے کول بھی قرآن ویکھے آجے. اے میز پاک ہے تو دے اوپر قرآن رکھے ہے. اگر اے نپاک ہوندا تے ایتھے قرآن آ سکدا سی ایتھے قرآن رکھیا جا سکدا سی. نپاک جگہ تے کوئی قرآن رکھن دیندا ہے وہ 1400 سال گزرن تو بعد بھی نپاک جگہ تے کوئی قرآن نہ رکھن دے وے نپاک بندے نو قرآن نہ اٹھان دے وے نپاک پھٹی تے قرآن نہیں رکھیا جا سکدا. تے سنو قرآن لکھن والا نپاک ہے نعوذ باللہ. وہ جنہیں قرآن لکھے وہ ہاتھ نپاک نے وہ جنہ قرآن لکھے وہ ہاتھ نجاست والے نے نعوذ باللہ. جھوٹ بول دے نے ظالم بدبخت جڑے کہندے نے. سنو نبی پاک دے صحابی امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ کون نے اہل الحدیث کانفرنس دے اندر آنے والو سنو منہج اہل حدیث کیا ہے مسلک اہل الحدیث کیا ہے. میرے مسلک دی اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت اور پیار کیا ہے. اور کیجئے کون نبی پاک دے یار صحابی امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ. قرآن کہندا اے دے ہاتھ بڑے آلہ نے انہاں ہتھاں نے تے رب دا قرآن لکھے آئے. انہاں ہتھاں نے رب دا قرآن لکھے اور قرآن کتنی بڑی کتاب ہے. فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. جہالت سی نبی پاک دے آن تو پہلا میرے مرشد نے اس جہالت نو ختم کیتا ہے. قرآن دی دولت دے نال انہاں سینیاں نو پاک کیتا ہے. قرآن دی بارش دے نال انہاں سینیاں چ نور بھرے ہے. قرآن دے نال غور کرنا اے نبی سلیمان دا دربار لگا ہوئے ہے اور اس دربار دے اندر ایک پرندہ گم ہو گیا ہے.
जेदा नाम हुद है, बड़े बड़े दे नाम ने, कोई इनू तरखान कहंदा है, कोई पखूराई कहंदा, बड़े बड़े लोग दे नाम रखे हुए ने। ये सर दे ऊपर भी चुंझ हुंदी है ते सर तो नीचे भी चुंझ हुंदी है ते इनू हुद कुरान ने मुखातब करके बुलाया है। ये अचानक परिंदियां चो गायब हो गया ते जदों परिंदियां चो गायब होया ना ते नबी सुलेमान पुछदे ने किधर गया हुद। कौन बोलिया? कहां बोलिया? कौन बोलिया? कौन बोलिया? नबी दे प्यारां दे खिलाफ जदों भी बोले ने काले रंग वाले ही बोले ने। ये कहां बोलिया ते कहंदा वेखो जी तुहानू बगैर पुछण तो ही टुर गया है, ये की असूल है? फरमाया वतफक़दत तैर वक़ाल मालिया लारल हुदहुद अम कान मिनल गायबीन। नबी सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम बोले थे की कहंदे ने लौ अज़बन्नहु अज़ाबन शदीदा, आन दिओ इनू मैं अज़ाबे शदीद देंगा, इहदी गर्दन ही तन तो जुदा कर देंगा, इनू ज़िबाई कर देंगा। जदों हुदहुद परिंदा वापस आया ना एक कहां राह च मिलिया ते कहंदा टुरो ना, नबी ने अज तुहानू ज़िबा कर देना है, नबी ने तुहानू अज ज़िबा कर देना। उन्हें कहा काले लिबास वाले ओए काली चमड़ी वाले सुन, नबी दे हथों ज़िबा हो जाइए, इस तो बड़ा एजाज की है। मैं काले कां दी गल कर रहा, काले कां दी गल कर रहा। उन्हें कहा कावा चुप कर, अगर नबी दे हथों ज़िबा हो जाइए इस तो बड़ा एजाज की है। सारा वाकया सुनाया कि औरत हुक्मरान है और औरत की हुक्मरानी जायज है। औरत की हुक्मरानी परिंदे नू चंगी लगी, औरत की हुक्मरानी परिंदे नू चंगी लगी ते अज मौलवियां नू भी, अज अहले ईमान नू भी गल कर दे शाह साहब। इजाजत है ना, ले लईए पहली डर है साडा। औरत की हुक्मरानी जायज है ते तुहाडे हलके च भी औरत उम्मीदवार है ना। जमात दी अमानत है तुहाडे कोल, वोट किहदी अमानत है? ओ बोलो मरो मदीने जाके, वोट किहदी अमानत है? हुण तक अपने डेरियां दे नाम ते वोट दे के वेखे जे, हुण तक बरादरियां दे नाम ते वोट दिते जे, हुण तक यारानियां दे नाम ते वोट दिते जे ते राजी हो? मुल्क डिफाल्ट हो गया, मुल्क डिफाल्ट हो गया, राजी हो? हुण वोट दियो जरा इस्लाम दे नाम ते, हुण वोट दियो, बोलो। ये गल तुहानू हजम नहीं होनी, नहीं होनी ते भुगतो, नहीं होनी ते भुगतो। सानू की है? असी ते खा रहे हैं, सो रहे हैं, आ रहे हैं, जा रहे हैं, साडे वालों सारे ही इस वजह तो ये वोट किहदी अमानत है? इस वेरी शोरकोट वाले हो ये सदा आम कर दो, वोट किहदी अमानत है? इंशाअल्लाह तुहाडे वोट दा सौदा नहीं होएगा, तुहाडे वोट दा जाया नहीं होएगा, तुहाडा वोट कोई शराबी और सूदी नहीं लेके जाएगा। इंशाअल्लाह जमात के अकाबरीन फैसला कर चुके ने और जमात इंशाअल्लाह बेदार जमात है, साडा लीडर भी बेदार है, साडा कायद भी बेदार है। बड़ी बड़ी ऑडियो और वीडियो लीक दा ज़माना है, बड़ी बड़े तोशा खाना चो गिफ्ट जेड़े नीलाम हो रहे ने ते बड़ियां बड़ियां दे नाम आए ने। अज तक अलामा प्रोफेसर साजिद मीर दा नाम आया है? किसे तोशा खाना दे गिफ्ट चो नाम आया होवे? कोई ऑडियो वीडियो लीक हुई होवे? ये बेकिरदार गासी है, ये मासी भी बेदाग है, हाल भी बेदाग है, बेदाग की आदत है अल्लाह दे हुक्म दे नाल। ते वोट किहदी अमानत है? वोट किहदी अमानत है? होले होले बोल दे, वोट किहदी अमानत है? जमात नू वोट दो, कुरान और सुन्नत नू प्रमोट करना चाहते हो, अलम बुलंद करना चाहते हो ते जमात की हसीयत नू समझो, जमात के मुकाम नू समझो। ये असीमो शान तुहाडे इस चक दी कॉन्फ्रेंस है, तुसी पूरे गांव दे तूलो अरस चो तशरीफ ले आए हो। इस बार जमात ते इतमाद करो, इंशाअल्लाह जमात तुहानू रायगा करेगी ते उन्हां तो भी बचना है जेड़े जमात तो निकल के नवे निशाना नाल सामने आन, उन्हां तो भी बचना है। और करना मैं जो पैगाम देना चाहना,
हुदहुद परिंदा कहंदा कि औरत दी हुक्मरानी चंगी नहीं लगी नबी सुलेमान पैगंबर जी गल इत्थे ही बस नहीं, गल ये भी है कि ओनू सजदा भी करते ने। नबी सुलेमान ने खत लिखिया, वाकया बड़ा मशहूर है। मलका बलकीस नबी सुलेमान दे दरबार दे अंदर आन लगी है ते जनाब सुलेमान पैगंबर फरमाते ने कौन है जो मलका बलकीस दा तखत हीरियां दा मेरे कोल लै आवे। इस मजलिस दे विचों जिन खड़ा होया, कहंदा जी अख बंद करो, अख खोलो, मैं तखत तुहाडे कदमां च रख देंगा। कहंदे ने नहीं नहीं बड़ी ताखीर है, कोई और खड़ा होवे। एक और इंसान खड़ा होया, बंदा खड़ा होया ते कहंदा नबी सुलेमान पैगंबर जी पल झपकन तो भी पहला मैं तुहाडी मजलिस दे अंदर उस तखत नूं लै आवांगा। कुरान कहंदा इस बंदे कोल ताकत की है, हवाई चीज़ां नहीं, एदे कोल ताकत की है इल्म मिनल किताब, एदे कोल किताब दा इल्म है, एदे कोल किताब दा इल्म है। उस इल्म दी बरकत और रहमत इतनी है कि अल्लाह ने इनू इतना माहिर बनाया है। ते कौन है अमीरे मुआविया? मैं जिस गल वाल लेके आना चाहना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जेदे वास्ते इल्तजामा कीतियां, फरमाया अल्लाहुम्मा अल्लिमहुल किताब वल हिसाब वकील अल्लाह मेरे मुआविया नो इल्म दा किताब दा इल्म दे दे। अल्लाहुम्मा अल्लिमहुल किताब, कुरान कह रहे हैं फी सुहुफिम मुकर्रमा मरफूआतिम मुतहहरा बि अयदी सफारा। ए हाथ बड़े आला ने ते नबी पाक ने इल्तजामा कीतियां, सोने मेरे अमीरे मुआविया नो किताब दा इल्म दे दे। किताब दे इल्म आन तो बाद फरमाया वल हिसाब, अल्लाह इन्हों हिसाबो किताब दा भी बाहर बना दे, क्योंकि इन्हें हुक्मरान बनना। नबी पाक ने फरमाया मेरे मुआविया अल्लाह तेनों हुक्मरान बनाएगा, वेखी सोनिया लोगां ते जुल्म ना करी। ते नाल नबी पाक दुआ कर रहे ने वल हिसाब, अल्लाह इन्हों माहिर हिसाब भी बना दे। वैसे हुक्मरान हिसाबो किताब दे पक्के बड़े ने, हुक्मरान हिसाबो किताब दे पक्के बड़े ने। जिन्हां दी 5-5 लाख तनखावां ने, उन्हां दा 200-200 लीटर पेट्रोल फ्री है, ते जेड़ा 500-700 ते दिहाड़ी करदा है वो 300 लैके पुआ रहा है। हिसाब दे पक्के नहीं। जेड़े दी 5 लाख ट्रैक्टर है महकमे दा, ओदी रिहाइश भी फ्री है, ते जेड़ा इट्टा पिया थपदा है वो किराए ते धक्के खा रहे हैं। फरमाया वल हिसाब, ये साडे हुक्मरान ने। अल्लाह पाक इन्हां हुक्मरानां नूं हिदायत नसीब फरमाए। जेडे तरले साडे इसहाक डार ने IMF दे कर छड़े ने, इन्ने तरले अगर रब दे कर छड़ दे ते रब ने हालात सबले कर देने सन, हालात बेहतर कर देने सन। मेरे मालिक ने फरमाया अल्लाहुम्मा अल्लिमहुल किताब वल हिसाब। ते सोने मालिका अगर हिसाब च कोई थोड़ी जी नरमी हो जाए ना, जेड़ी गल मैं दसना चाहना हिसाब च थोड़ा जिहा घाटा वादा हो जाए, बाकी हिलाज़ाब अल्लाह मेरे मुआविया दी पकड़ ना करी, अल्लाह मेरे मुआविया नू सजा ना देवी, अल्लाह मेरे मुआविया ते गिरफ्त ना करी, अल्लाह मेरे मुआविया दी गुनाहां ते गलतियां नू नोट ना करी। मेरे मालिका ओ जेदियां गलतियां दी माफी पहले ही मेरे मुर्शद ने दुआवां च माफ करवा दी है। आज दे इंसान नू की हक जानदा है ओ अमीरे मुआविया दी खिलाफत दे ऊपर इतराज करे? हाँ लोग इतराज करते ने कि जनाब अली उल मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु नू 19 साल मसाजिद तो गाली दी गई। खाकी दे गयूर मुसलमानों दसिया जे तुहाडी इस जामे मस्जिद दे विचों कोई खतीब नाउज़ुबिल्ला कुफर को नकले कुफर नाबाशत इस मस्जिद चो कोई बंदा जनाबे अली रज़ी अल्लाह तआला अन्हु दी शान च गल करे, तुसी करन दिओगे? वो 1400 साल गुजरन तो बाद नहीं करन देंदे। मेरे अली दे रूहानी बेटे उन्हां दी गुस्ताखी नहीं करन देंदे। ते दसो इमाम हसन जो मेरे अली दा हकीकी बेटा है, मेरे मुआविया दे हाथ ते बैत कर गए है, 19 साल दौरे खिलाफत है मेरे अमीरे मुआविया बिन अबी सुफियान दा, ते मेरे हसन नू गल नजर नहीं आई, मेरे हुसैन नू गल नजर नहीं आई, आले नबी नू गल नजर नहीं आई, आले अली नू गल नजर नहीं आई, अली दी औलाद नू
گل نظر نہیں آئی جھوٹ بولتا ہے اعتراض لگاتا ہے اصل دشمنی اینو صحابی دے منصب تو ہے اصل اعتراض اینو شرف صحابی تو ہے سنیے میں پیغام دینا چاہنا امیر معاویہ بن ابی سفیان کون ہے جہدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک ماں ام حبیبہ دے کر آئے نے تے ماں جی ام حبیبہ امیر معاویہ دی پینے تے پائی دے سر دے اندر تیل لا رہی ہے پر نبی پاک پوچھ دے نے حبیبہ تینوں بھی معاویہ نال بڑا پیار ہے اللہ دے پیغمبر کیڑی پینے جنوں پراواں نال پیار نہ ہوے فرمایا میری ام حبیبہ تینوں بھی معاویہ نال پیار ہے نبی نو بھی معاویہ بڑا پیار ہے میرے رب نو بھی معاویہ بڑا پیار ہے کون معاویہ بن ابی سفیان جڑے دنیا تو گئے نے 19 سال نبی پاک دی چار پائی تے سوندے رہے وہ لوگ گل کردے نے ایک رات چار پائی میرے علی نو نبی پاک دی ملی ہے میرے علی دی شان اللہ ہے میرے علی دا مقام اللہ ہے میرے علی دی عزت اللہ ہے وہ علی میرا امیر المومنین ہے علی میرا خلیفۃ المسلمین ہے علی میری اکھاں دا نور ہے علی میرے ماتھے دا جھومر ہے علی میرے سینے دا تاج ہے علی میرے مسلک اور منہج دا سیرا ہے سنیے پیغام اہل حدیث کیا ہے جنہوں ایک رات نبی پاک دی چار پائی ملے وہ علی شان والا ہے جیڑا 19 سال امیر معاویہ سوندا رہا وہ شان والا نہیں اس منصب دے اوپر فیصلے کر دے ہو دورہ معیار کیوں ہے دورہ ترازو کیوں ہے پیمانے دے دو رخ کیوں نے کون امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ نو جدو دنیا تو گئے نے تے کفن نبی پاک دا قمیض مبارک پا کے گئے نے انہاں دی اکھاں دے اندر نبی پاک دے ناخن تراشے رکھے گئے انہاں کول نبی پاک دے وال مبارک موجود سن جو انہاں دی قبر مبارک دے اندر انہاں دے سینے تے رکھ دیتے گئے پیارے او کون میرا امیر معاویہ ہے با حیا امیر معاویہ ہے حب صحابہ امیر معاویہ ہے نبی دی جماعت نال پیار کرنے والا میرا معاویہ ہے لوگ کہندے نے وچ میداناں دے لڑائیاں ہویاں نے جھگڑے ہوئے نے او جھگڑے ہو جاون تے پرا جدا نہیں ہوندے جھگڑے ہو جاون تے پراواں دے اندر ونڈا نہیں پیندیاں اے صحابہ پرا نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا والذین معه اے نبی پاک دے نال نے نبی پاک دے صحابہ کون نے نبی پاک دے نال نے ہر ویلے نبی دے پاس نے صحابہ ویسے بھی پاس نے اگر نہیں یقین دو اج بھی پاس نے دو اج بھی بولو دو اج بھی دو اج پاس ہے کہ نہیں وہ جے تہاڈی اکھاں چ رڑک دے نے وہ پاس ہے کہ نہیں جڑے امت دے خلیفہ نے وہ پاس ہے کہ نہیں وہ جیدہ نام گلی دے چوک تے لکھ دیتا جائے شیطان کولو نہ گزرے وہ پاس ہے کہ نہیں اگر انہاں دا ایمان اللہ نہیں اگر شیخین دا ایمان اللہ نہیں اگر ایمان تقوی والا نہیں اگر ایمان پاکیزہ نہیں اگر ایمان اسلام والا نہیں تے نبی دا ساتھ کیوں ملے ہے نبی دا ساتھ ملے ہے کہ نہیں میں دسیا نبی دے یار سارے ہی پاس نے پاس دا مطلب کامیاب ہونا بھی ہے تو اڈے علاقے دے استاد عامر صاحب بیٹھے نے فتوی نہ لا دینا پاس دا مطلب کامیاب ہونا ہے تے پاس دا مطلب قریب ہونا بھی ہے قریب ہونا بھی ہے میرے نبی دے یار پاس بھی نے میرے نبی دے یار قریب بھی نے کنے کو قریب نے اور یار میں نو سمجھ نہیں ہوندی تو انو لفظ صحابی تو اعتراض کیوں ہے نبی دے یاراں تو اعتراض کیوں ہے نبی دے یار تے اونے جنہاں نے نبی پاک دے قدماں نو اپنے سینے دے اوپر لگایا ہے اور نبی دے قدم مبارک کو ہوندے نے اے پتھر تے لگ جان اس پتھر نو جگہ رب بیت اللہ دے قریب دے دیندا ہے وہ مقام ابراہیم بن جاندہ ہے مقام ابراہیم دا خاصہ کیا ہے اس پتھر دے اوپر صرف میرے ابراہیم علیہ السلام دے دو قدم لگے نے نبی دے قدم اگر پتھر تے لگ جان انہوں جگہ بیت اللہ دے قریب مل دیئے اے ہجرت دی رات ہے نبی پاک غارے سور پہ چڑھ دے نے غارے سور تے چڑھ دے میرے صدیق دے کندیاں تے نبی پاک سوار ہو گئے جدو نبی پاک سوار ہو گئے قدم سینے تے آ گئے نے
میرے صدیق دے سینے تے قدم لگن انہوں جگہ کتھے مل دیئے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ نبی دے یار نو جگہ جنت دے اندر ملی ہے کون نے میرے نبی دے یار والذین معہو ہر وقت نبی دے نال نے ہر ویلے نبی دے نال نے ہر ٹائم نبی دے نال نے صبح بھی نال نے اے رات بھی نال نے ہنیرے اچ بھی نال نے اے سفراں تے نال اے حضراں تے نال کون نبی پاک دے یار نے پیارے ہو دو ہی سفر میرے نبی دے مشہور نے توجہ کیجئے آواز آ رہی ہے نا توجہ کیجئے نبی پاک دے دو ہی سفر مشہور نے ایک سفر معراج ہے جو معراج دی رات کیتا گیا ہے وہ دو بھی سواری آئی ہے تے براق جنت دے وچوں آیا ہے دوجا سفر میرے نبی دا مشہور ہے ہجرت دا اس رات بھی سواری آئی ہے تے صدیق جنت جو آیا ہے صدیق کتھوں آیا ہے صدیق کتھوں ڈر ڈر کے بول دیو صدیق کتھوں آیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتھے ہی بندے دی قبر مبارک بن دیئے جتھوں دی مٹی دا خمیر اٹھایا جائے میرے نبی دی قبر مبارک بھی جنت میرے صدیق دی قبر مبارک بھی جنت پھر میں اپنے دعوے دے اندر سچا ہویا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرا ابو بکر بھی جنت دے وچوں آیا ہے جیڑا آیا ہی جنت دے وچوں ہے جیڑا بسیرا ہی جنت ہے وہ جنت جے دی بیٹی دی جگیر ہے او دیتے ہی تیرے ایمان دی اخیر ہے اس تے اوپر یہ تراس کرنا ہے جنت جے دی بیٹی دی جگیر ہے دنیا دے اندر لائیے کوئی ایسی بیٹی سامنے لائیے جے دی رہائش جنت ہوئے جے دا رہنا دنیا چے جنت ہوئے جے دا کر دنیا چے جنت ہوئے جے دا مکان دنیا چے جنت ہوئے وہ ایک خاتون ہے جیدہ نام ہے اما عائشہ الصدیقہ کی نام ہے تکبیر عظمت صحابہ عظمت صدیق اکبر شان امی عائشہ صدیقہ نعرہ تکبیر کون امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اوہ ابو بکر صدیق دی بیٹی صدیقہ ہے اے صدیقہ دی رہائش جنت اے دا رہنا جنت اے دا سونا جنت اے دا بیٹھنا جنت اے دی جاگیر جنت اے دا روزہ جنت اے دا کمرہ جنت اے دا حجرہ جنت ہے اے صدیق دی بیٹی صدیق ہے تیری زبان کھولن دے نال اے دا ایمان گھٹ نہیں ہو سکتا تیری زبان کھولن دے نال اے دے ایمان جو کوئی کمی آ سکتی بندہ حلالی ہوئے تے صحابی دے منصب نو جاندہ جیڑا حلالی نہیں او شرف صحابی نو جاندہ او منصب صحابی نو سمجھدا او جیڑا حلالی نہیں جیدہ باپ ایک نہیں جیدی ماں ایک نہیں او صحابی اس دا منصب نو سمجھ سکدا او ڈر ڈر کے بول دے او سمجھ سکدا گاج کے بولو سمجھ سکدا جو ماں عائشہ صدیقہ دا منکر ہے او حلالی ہو سکدا وہ جیدی جگیر جنت ہے اس ماں دے ایمان چ کوئی شک ہو سکتا ہے والذین معہو اشداء علی الکفار اے کافراں واسطے بڑے سخت نے کافراں واسطے بڑے سخت نے کون سخت ہے میرا عمر رضی اللہ تعالیٰ عنہ میں تینوں چنگ لے جاواں آج بھی بازار دے اندر بابے عمر لکھیا ہوئے ہے عمر دا منکر نیچوں گزردا شیطان تھلوں لنگدا عمر دا دشمن تھلوں تسی ڈر دے کیوں میں کسے دا نام لے رہے ہیں جیڑا عمر دا منکر ہے جیڑا میرے عمر دا گستاخ ہے جیڑا میرے عمر دا باغی ہے جیڑا میرے عمر دے ایمان نو نہیں مندا میں ڈٹکے دی چوٹ کواں گا علا وجل بصیرت کواں گا باواز منبر کواں گا اسی او دے ایمان نو من دے او دی حیثیت نو من دے او دے کردار نو من دے او دے اخلاق نو من دے او دے ایمان نو من دے او دے حلالی ہو نو من دے او جیڑا عمر دا منکر ہے او اسلام والا ہو سکدا اشداء علی الکفار کافراں واسطے بڑا سخت ہے میرا عمر کیویں جنگ ہوئی ہے معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے بدلہ لیا ہے میرے عثمان دا قصاص لیا ہے میرے عثمان دے دشمناں نو ناکو چنے چبوائے نے اے عبداللہ بن سبا دی نجاست دیاں گردنا تن تو جدا کرنے والا میرا معاویہ بن ابی سفیان ہے وہ
مینوں پتہ ہے میرے معاویہ تو لوگاں نو تکلیف کیوں ہے, میرے عمر تو لوگاں نو تکلیف کیوں ہے. میرے معاویہ نے میرے عثمان دا قصاص لے ہے. عثمان او با برکت ذات ہے, عثمان او با حیا ہے, عثمان او غیرت مند ہے, عثمان او اعلیٰ اور نرالا میرے نبی دا یار ہے, عثمان او اعلیٰ صحابی رسول ہے. نہ حد 1400 صحابہ, نہ حد 1400 مسلمان, نہ حد 1400 مومن جنہاں کو تلواراں بھی کوئی نہیں, دو چادرہ حرام دیا بن کے حدیبیہ دے مقام تے میرے نبی نے بیعت لئی ہے کہ نہیں. 1400 صحابہ نہ حتیٰ تو بیعت لئیے کہ نہیں. عثمان دے قصاص واسطے نبی پاک تیار ہوئے نے کہ نہیں. اور میں نو پتہ ہے معاویہ دی دلیری تو لوگ کیوں چھلتے نے, کہندے نے جی معاویہ دے نام دا مطلب ٹھیک نہیں, معاویہ دے نام دا مطلب ٹھیک نہیں. مسلک بریلوی دے ایک مولانا نے حافظ آباد دے انہوں نے گل کیتی ہے, اے انہوں دی گل ہے میری نہیں, انہوں دی گل ہے. وہ سٹیج تے گل کر رہے سن, انہوں نے کہا معاویہ دے نام دا مطلب میں تو انہوں سمجھاواں تہاڈی زبان چوں. انہوں نے کہا جی سمجھاؤ. انہوں نے کہا معاویہ دے نام دا مطلب ستارہ ہے. جدوں وہ ستارہ آسمان تے ہوندا ہے نا تے زمین دے کتے منہ تانوں کر کے بھونکدے نے. معاویہ وال موک زمین دے کتے بھونکدے نے, کتے بھونکدے نے. یہ مشترکہ جلسہ سی جے دے اندر انہاں گل کی تھی. انہاں کہا جیڑا معاویہ ستارے وال منہ کر کے بھونکے, جینوں کتے بھونکن نہ اتا منہ کر کے, او دا نام کی ہے, او دا نام کی ہے. جینوں پہنچ نہ سکن تے بھونکن, او دا نام کی ہے. جے دی عزت نہ کٹا سکن تے اپنی زبانہ دراز کرن, او دا نام کی ہے. جے دے ایمان نو نہ پہنچ سکن تے للکارن دی کوشش کرن, او دا نام کی ہے. معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ کافران نو نہ کو چنے چبوائے نے میرے معاویہ نے, انہاں دیاں نسلاں مکا دیتیاں میرے معاویہ نے. لے آئیے دائرہ اسلام دے اندر ایسا حکمران پیش کیجئے. تسی بات کرتے ہو نا میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دی 5 سالہ دور خلافت ہے. ایک علاقہ فتح ہویا تو سامنے لائیے, ایک خطہ فتح ہویا تو سامنے لائیے. میرا علی حیدر قرار ہے, میرے علی دی شجاعت بڑی ہے. فاتح خیبر میرا علی ہے, میرا علی ورگا مجاہد کوئی نہیں. پر سنو معاویہ بن ابی سفیان کون ہے, معاویہ کون امیر المومنین ہے. معاویہ ساڑی اکھا دا تارا ہے, معاویہ ساڑے سینے دا چین ہے, معاویہ ساڑا فخر ہے, معاویہ ساڑا مان ہے, معاویہ دا ایمان ساڑے واسطے میں آ رہے, معاویہ رائے حق دا مسافر ہے, معاویہ جنت دا شہزادہ ہے, معاویہ امیر المومنین ہے, معاویہ خال المسلمین ہے, معاویہ حیا دا نام ہے, معاویہ خیرت دا نام ہے, معاویہ وفا دا نام ہے, معاویہ مومن دا نام ہے, معاویہ اسلام دا نام ہے. میں کہاں معاویہ صحابی رسول دا نام ہے. کون امیر معاویہ بن ابی سفیان جنہیں 64,65,000 مربع میل تے اسلام دا پرچم لہرایا ہے. قاتلین حسین قاتلین عثمان نو نہ کیوں چنے چھپوائے نے, قاتلین عثمان دیا گردنا تن تو جدا کیتیاں. صحابہ دا بغض رکھن والے آنو قدا کلا کما کیتا ہے میرے معاویہ نو. سنیے میرا پیغام سنیے, اہل حدیث یوتھ فورس دے خادم دا پیغام نوٹ کر کے لے جائیے. منکرین حسین ہوئے, منکرین معاویہ ہوئے, منکرین صدیق ہوئے, منکرین عمر ہوئے, منکرین عثمان ہوئے, منکرین عشرہ مبشرہ ہوئے, منکرین صلح حدیبیہ ہوئے, منکرین بدر والے صحابہ دا ہوئے. اسی ایسے منکر دا کدی بھی ساس نہیں دے آنگے, او دے ایمان نو نہیں بننانگے, او دے ایمان نو تسلیم نہیں کرانگے. اگر مومن کہلانا چاہتے ہو, اگر مومن بننا چاہتے ہو, اگر ایمان تسلیم کروانا چاہتے ہو, آؤ ایمان لے آؤ جویں سردار ابو سفیان لے کے آیا, ایمان لے آؤ جویں امیر معاویہ لے کے آیا, ایمان لے آؤ جویں میرے نبی دا بلال لے کے آیا, ایمان لے آؤ جویں خبیب لے کے آیا, ایمان لے آؤ جویں دا قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون.
کون نے نبی دے یار شاگردی جھنانے پیارے دکھی تھی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دیوارے تے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی قبر حضر اونے مزاران دے ساتھی برا کہنا اونا نو ہے ظلم پارا نبی جی دا دل ہن دا جے پارا پارا کون نے نبی دے یار اولائکا ہم الراشدون اولائکا ہم المفلحون اولائکا ہم المتقون اولائکا ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون کون نے نبی دے صحابہ العابدون الحامدون السائحون الراکعون الساجدون کون نے نبی دے صحابہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سنو خاکی دے باسیو یزدانی تے ٹر گئے یزدانی نے تے نہیں اونا پر یزدانی دے خادمہ دا پیغام نوٹ کر کے لے جاؤ وہ مشن نہیں گیا اگر میرا یزدانی ٹر گئے مشن نہیں گیا اگر میرا علامہ ٹر گئے مشن نہیں گیا اگر میرا ابراہیم ٹر گئے مشن نہیں گیا اگر میرا مرسری ٹر گئے مشن نہیں گیا میرا سہیر ٹر گئے مشن نہیں گیا میرا غزنوی ٹر گئے مشن نہیں گیا لکھوی ٹر گئے مشن نہیں گیا اے مارچ دا مہینہ پیغام دے رہے ہیں میری قیادت وہ قیادت ہے اہل الحدیث دی امارت وہ امارت ہے جنہوں نے سینے گستاخ صحابہ دے ظلم دے سامنے پیش کر کے دنیا نو دس دیتا ہے نبی دے صحابہ دے غلام کٹ سکتے نے مر سکتے نے پر گستاخہ نے صحابہ نال پہ سکتے گستاخہ نے صحابہ دے ایمان نو تسلیم کر سکتے جالے صاف کر لو دماغا چو اور انشاءاللہ علامہ یزدانی دے روحانی فرزند زندہ نے پورے شہر دے اندر اور اس علاقے دے فضامانو مخاطب کر کے پیغام دے آگا جو ہوئے سو ہوئے آئندہ گستاخ صحابہ دی اسی جسارت برداشت نہیں کرانگے انہاں دی بد کلامی بد زبانی بے غیرتی اور بے حیائی نو برداشت نہیں کرنگے صدیق دے روحانی بیٹے برداشت کرنگے برداشت کرنگے اسی عدالت دا بوا کھٹکھٹاواں گے حکمراناں نو پیغام دیاں گے کہ منکرین صحابہ دا ناطقہ بد کیتا جائے گستاخان صحابہ نو کوئی حق نہیں اور نبی دے یاراں دے اوپر اپنے تبرہ کرن تبرہ کر سکدے ساڑھے ہندیاں کر سکدے اللہ دے کلو دعا ہے مولا جدو تک زندہ رکھے اسلام تے رکھے موت آئے تو شان والی ایمان والی وآخر دعوانا الحمدللہ رب دعوت خطاب دیتا ہوں خطیب اسلام فاضل نوجوان حضرت مولانا حافظ عصمت اللہ صاحب متعلم جامع امام بخاری سرگودا الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون تورات زبور انجیل بھی ہے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دا ہے اللہ خود چایا ذمہ حفاظتاں دا اے فیصلہ رب رحمان دا ہے واجب الاحترام سامعین محترم ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات کے لیے
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پہ ہوں۔ ساؤنڈ والے بھائی سے گزارش ہے کہ آواز کھول دیں، ایکو بالکل بند کر دیں، آواز تھوڑی سی کھول دیں۔ واجب الاحترام سامعین محترم، چند منٹوں میں اپنی بات کو مکمل کر کے اجازت چاہوں گا کہ قرآن کریم وہ عظیم کتاب ہے کہ جس کے متعلق کائنات کے شہنشاہ نے اعلان فرما دیا کہ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، کہ قرآن وہ کتاب ہے کہ جس کو نازل بھی ہم نے کیا، اتارا بھی ہم نے۔ کتاب تورات بھی آسمان سے آئی تھی، زبور بھی آسمان سے آئی تھی، انجیل بھی آسمان سے آئی تھی۔ اللہ نے تورات کی حفاظت کا ذمہ نہیں لیا، زبور کی حفاظت کا ذمہ نہیں لیا، انجیل کی حفاظت کا ذمہ نہیں لیا، قرآن کی حفاظت کا ذمہ لیا، اس لیے کہ تورات کتاب ہے جناب موسیٰ علیہ السلام کی سیرت اور زندگی نہیں، زبور کتاب ہے جناب داؤد علیہ السلام کی سیرت اور زندگی نہیں، انجیل کتاب ہے جناب عیسیٰ علیہ السلام کی سیرت اور زندگی، فرمایا نہیں۔ قرآن کتاب خدا بھی ہے، کلام خدا بھی ہے، اور سیرت مصطفیٰ بھی ہے علیہ السلام۔ اس لیے کائنات کے شہنشاہ نے قرآن کی حفاظت کا ذمہ لیا اور اپنے ہی قرآن میں اعلان فرما دیا کہ انا نحن نزلنا الذکر، کہ اس قرآن کو اتارا بھی ہم نے ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور اس کی حفاظت کی ذمہ داری بھی ہماری ہی ہے۔ اتنی عظیم کتاب، اتنی بلند و بالا کتاب، اس کے باوجود میں پوچھتا ہوں عیسائیوں، why you hate قرآن؟ ظالموں تمہیں قرآن سے کیوں نفرت ہے؟ یہودیوں تم قرآن سے کیوں نفرت کرتے ہو؟ قرآن کو کیوں جلاتے ہو؟ اگر جلانا ہی تھا تو ان اوراق کو جلاتے جن اوراق میں انبیاء کرام کی گستاخیاں موجود ہے، اور وہ اوراق کبھی بائبل کے اوراق ہے، کبھی تورات کے تحریف شدہ اوراق ہے، کبھی زبور کے تحریف شدہ اوراق ہے، جن اوراق میں تحریف کی گئی حقیقت میں اللہ کی طرف سے نازل شدہ نہیں، بلکہ انہی ظالموں کے لکھے ہوئے اور بنائے ہوئے اوراق ہے، جن اوراق میں تحریفیں کر کے اللہ کی طرف منسوب کر کے ان ظالموں نے تورات کے اندر تحریفیں کی، زبور کے اندر تحریفیں کی، انجیل کے اندر تحریفیں کی۔ ان تحریف شدہ مواد کے اندر اللہ تبارک و تعالیٰ کے انبیاء کرام پر الزامات اور بہتان لگائے گئے۔ جناب نوح علیہ السلام کو ان ظالموں نے شرابی لکھا، جناب لوط علیہ السلام کی طرف اپنی بیٹیوں کی طرف بدکاری کی نسبتیں کر دی۔ جناب داؤد علیہ السلام ان کے متعلق کہ انہوں نے کسی فوجی کی بیوی کو دیکھ لیا، فوجی کو آگے سرحدوں پر بھیج کر کے اس عورت سے نکاح کر لیا، یہ تمام بیان کرتی ہے وہ تحریف شدہ بائبل، وہ تحریف شدہ زبور، وہ تحریف شدہ انجیل جن کو تم اپنے ناول خانوں میں پڑھتے ہو۔ اگر جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کی گستاخیاں موجود ہے، جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں معاذ اللہ انبیاء کرام کی طرف زنا کی نسبتیں موجود ہے، جلاتے ہو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کا شراب کا پینا تم نے منسوب کر دیا، جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کا
کسی فوجی کی بیوی پر فریب کا ہونا تم نے لکھ دیا۔ ظالمو why you burn holy قرآن، قرآن ہی کیوں جلاتے ہو، قرآن ہی کیوں جلاتے ہو؟ قرآن وہ عظیم کتاب ہے، قرآن وہ مقدس کتاب ہے، قرآن تو انبیاء کرام کا تقدس بیان کرتا ہے، قرآن انبیاء کرام کی پاکیزگی بیان کرتا ہے، قرآن جناب موسیٰ کا کلیم اللہ ہونا بیان کرتا ہے، جناب عیسیٰ علیہ السلام کا روح اللہ ہونا بیان کرتا ہے، جناب داؤد علیہ السلام کے متعلق وہ اپنے رب کی طرف رجوع کرنے والے انسان تھے۔ قرآن جناب ابراہیم کی خلیلی بیان کرتا ہے، قرآن جناب ابراہیم علیہ السلام کی مدح و ثنائی بیان کرتا ہے اور کہتا ہے ان ابراہیم قانتا للہ حنیفہ، کہ اکیلے جناب ابراہیم علیہ السلام اپنے رب کی توحید کی خاطر غیرت رکھنے والے انسان تھے۔ قرآن تو انبیاء کرام کی فضیلت بیان کرتا ہے، مل کر بولو قرآن انبیاء کرام کی فضیلت بیان کرتا ہے، ان کی شان بیان کرتا ہے، ان کا مقام بیان کرتا ہے۔ خاکی لکھی کے شہینوں، ارد گرد سے آنے والوں، احباب ذی وقار، تحریک انسانیت میں ایسا دور کبھی نہیں آیا کہ اللہ تبارک و تعالیٰ کے قرآن کو وقفے وقفے سے نظر آتش کیا جاتا ہو اور امت مسلمہ اس کے مقابلے میں خاموش تماشائی بنی رہے۔ امت مسلمہ پر تاریخ انسانیت میں ایسا وقت کبھی نہیں آیا کہ حضرت رسول اللہ کی ناموس پر حملہ ہوتا ہو، حضرت رسول اللہ کی ذات اقدس پر شب و شتم کیا جاتا ہو اور امت پھر بھی خاموش تماشائی کی حیثیت سے زندہ موجود ہو۔ اور مسلمان حکمران آج معیشت اور تجارت کو اس قدر ترجیح دیتے ہیں، اس قدر اہمیت دیتے ہیں کہ ان کی غیرت جو ہے قرآن کی حرمت کے حوالے سے اور حضرت رسول اللہ کی ناموس کے حوالے سے بالکل سو چکی ہے، مر چکی ہے۔ اور علامہ اقبال نے ایسے بے غیرت اور بے ضمیر ترجمانوں کے حوالے سے ایک بات کہی تھی کہ اے طائر لاہوتی، اے طائر لاہوتی، اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ واجب الاحترام ساتھیو، آج ہماری پرافٹی لین دین نے ہمیں اس حد تک بزدل بنا دیا ہے کہ جب بھی کبھی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات پر حملہ ہوتا ہے، اللہ تبارک و تعالیٰ کے قرآن پر آپ اللہ رب العالمین کے قرآن کی توہین کی جاتی ہے، تو صبر کی تلقین کرنے والے، ہوش مندی کی تلقین کرنے والے، بقائے باہمی کی تلقین کرنے والے مسلمان رہنما میدان عمل میں اتر آتے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ کے فضل و کرم سے مسلمان مذہبی رہنما ہوش مند بھی ہے، عقل مند بھی ہے اور باشعور بھی ہے۔ اللہ کے فضل و کرم سے ہمیں اس بات کا اچھی طرح پتہ ہے کہ بقائے باہمی کے تقاضے کیا ہے۔ ہم نے کبھی کسی اقلیت کے خلاف جارحیت کی بات نہیں کی، ہم نے کبھی کسی عبادت خانے کو گرانے کی بات نہیں کی، ہم نے کبھی کسی مکتبہ فکر یا نقطہ نظر رکھنے والے لوگوں کے خلاف تشدد کے پنوں کو نہیں ابھارا۔ حضرات گرامی قدر، البتہ ہمارا یہ حق بنتا ہے کہ کتاب اللہ کی ناموس کے حوالے سے، حضرت رسول اللہ کی ناموس کے حوالے سے جو کتاب و سنت کی تعلیمات ہے، اس کو پوری دنیا میں اجاگر کر دیا جائے، پورے عالم میں پھیلا دیا جائے اور اس بات کا پیغام دیا جائے کہ جو بھی حضرت رسول اللہ کی ناموس پر حملہ آور ہونے کی کوشش کرے گا یا اللہ تبارک و تعالیٰ کے قرآن پر توہین کرنے کی کوشش کرے گا، انشاءاللہ ایسے بدبختوں کو تختہ دار پر لٹکوا کر چھوڑیں گے،
انشاءاللہ ایسے بدبختوں کو پھانسی کے پھندے تک پہنچا کر چھوڑیں گے اور مسلمان حکمرانوں سے اس بات کا مطالبہ کرتے ہیں کہ جناب صلاح الدین ایوبی کے طرز عمل کو دہرانے کی ضرورت ہے، محمد بن قاسم کی یلغار کی ضرورت ہے، طارق بن زیاد کی لپک کی ضرورت ہے، یوسف بن کاشفین کی تڑپ کی ضرورت ہے، حضرت حیدر علی کے ولولہ جہاد کی ضرورت ہے اور علامہ شہید کے جوش خطابت کی ضرورت ہے۔ انشاءاللہ جب تک زندہ رہیں گے قرآن کی توہین کرنے والوں، حضرت رسول اللہ کی ناموس پر حملہ کرنے والوں کا مقابلہ کرتے رہیں گے۔ انشاءاللہ ان بدبختوں کو ان کے انجام تک پہنچاتے رہیں گے، ان ظالموں کو تختہ دار پر لٹکواتے رہیں گے۔ انشاءاللہ اب ٹوٹ گریں گی زنجیریں، انشاءاللہ اب ٹوٹ گریں گی زنجیریں، زندانوں کی خیر نہیں، یہ دریا جھوم اٹھے ہیں، دن کونے سے نہ ٹالے جائیں گے۔ آخر خدا ون ان الحمدللہ رب العالمین۔